یار غازی تنویر قادری صاحب کہنن بھی میں جولے مرانا جنہوں نے وہ گستاخ کو مارے او قادیانی کو یورپ دی جیل وچ بیٹھن غازی تنویر قادری صاحب حضور دی زیارت بھی تھئی ہے حضور بھی آنے انہاں کول سبحان اللہ موسی علیہ السلام بھی آنے حضرت غازی المدین بھی ویندے بابا جی بھی تے بندے ملے حسین تے غازی تنویر کہنے جولے میں مرانا میری قبر وچ لبیک والے فارم جڑا میں پور کیتے میں بھی لبیک دا میری قبر وچ رکھا ہے فرشتے پوچھن بھی کون ہے میں کہ میں لبیک والا اے غازی تنویر صاحب کہنن او کہنا نا بھی لبیک دے جڑا فارم پور کی تمینا اے میرا فارم میرے نال کفنے چ رکھائے فرشتے پوچھن بھی کون ہے میں قسم لبیک والا تے اج اسا لبیک نال کھڑے تھی حضور دی حضور دے دعاواں ہیں سارے نال حضور سارے واسطے دعاواں کرندے ہیں بابا جی کول ایک بندہ آیا ہوا کسے حضور دعا تے کرو نا کہ تارے واسطے دعا حضور کرے دے بیٹھے میری دعا دی کر ہائے ہائے لبیک والے واسطے حضور دعا کرندے تھے تے میں تو کام کرو تحریک لبیک یا رسول اللہ تے او دے گنو کونسلر دے رلے کھڑے تھی دے او دے گن گن دے دین دے واسطے آتے وے نہیں پولیس پے وے سی ایک واری تھانے چ حضور دے نام تے وانتے تے ایک مزہ نہ آوے والا کے سینہ وی چوڑا کر دے کہے اوئے میں حضور دے نام تے گیا لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ بابا جی فرمانے لطف ہمیشہ راسی دم بدم اتھاں وی لطف وی لوگ ویل چیئر ہی چمدے ہیں ویل چیئر جتنے تاریخ اسلام میں سارے بابے اتے پھول پہن کے ہوتے پیوں میں دسو جتنے لوگوں نے سارے بابے اتے پھول سٹن کے بہ اتے کراہی کے نہیں پائے تے لوگ سارے بابے دے ویل چیئر ہی چمدے ہیں اتھاں وی لطف یہ دنیا چ ٹر گئے مینارے پاکستان چ لطف قبر چ گئے قبر چ وی لطف قیامت والے نہیں لطف لطف سجن دم بدم انہیں راونے ہی راونے ہمیشہ لطف سجن دم بدم اون لطف واسطے شرط کیا ہے دم بدم راون واسطے بھی لطف راوے ہمیشہ اون دے واسطے ایک شرط بھی ہے کیا کارے سجن گاہ گاہ آدن کہیں کہیں ملے ہاتھ کڑیاں لواونیاں پونیاں حضور واسطے اگر ہاتھ کڑیاں لوا دے سینہ تان دے کھڑا ریوں وال لطف قیامت تک کیا جنت تک مزے ہی مزے لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ انج وی سجن واہ واہ تے انج وی سجن واہ واہ زوردار نعرہ لاو نعرہ تکبیر حالی بھی وہ جٹا علی آواز دیہاتی علی نہیں کٹی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت ہن میں پنٹن دے نام دا من سب نبیاں لاونے تے سارے نے نعرہ پتہ کیویں لاونے میں زور ایویں لاواں واللہ تساں پریشان تھی ویسو میں ایویں تے دنیا میں لوگ حسن شاہ صاحب دی کھیندے بیٹھے ہیں اسا زورداری میں اسا بابے دے سامنے مزہ آندا لاون دا تے اسا زور ایویں دنیا لیندے بھی لوگ حسن بھی یہ شاید دکھاوے واسطے لینا پے نعرہ لاونے پتہ لگے محمد ایویں نہیں لاونا فاق تلو ہو ڈھلا ڈھلا نہیں لاونا کفر کو رب ساری آوازاں جو پہنچاوے اوتا ہلے نہ ہووی او رب نے آوازاں دا رب نے پہنچاونی ہیں اسا تے ایتھے لاونی ہیں جے دلوں لئی رب پہنچا دے سی کشمیر دی بچیاں تک پہنچ ویسی آئے بھی محمد بن قاسم دے منن والے آئے بھی صلاح الدین ایوبی دے منن والے آئے بھی گستاخ و تارے سیر لاون والے آئے او جی میں حضرت انس بن نظر دعا منگ دے نا یا اللہ ایک واری موقع دے بدر وچ نہیں گیا عہد وچ ونجا ول تو ہی دیکھ سے میں لڑدا کیویں ہاں حضرت انس میں نظر دعا منگ دے ہاں بھی یا اللہ میں بدر وچ لڑن نہیں گیا یا اللہ ایک واری میں زندگی دے موقع چا دے عہد وچ پجا جا ول تو ہی دیکھ سے میں لڑدا کیویں ہاں اور حضرت بن انس بن نظر نے سب کچھ کٹوا دیتا رب نے بھی ڈٹھا اسا نہ ہیں کم تر لوگ اسا انہاں وڈیاں دے دعاواں دے نسبت نال بھی جویں انہاں دعاواں منگیاں نہ ہونا دی نسبت نال آل کم انہاں دی جنہاں دی اتھوں سواریاں جتھوں گزریاں انہاں سواریاں دے پیراں دی خاک دے صدقے اسا دعا منگ دے یا اللہ سارے امیر حافظ سعد بن خادم حسین رضوی کو ایک واری موقع تے نا تیرے نبی دے گستاخاں دے سر نہ لا دی تسے والا کے ایک واری یا اللہ موقع تے دے نا تو ساکو وی تے دے نا اسا کشمیر دی بچے واسطے میدان وچ نا ہوں والا کے ایک واری یا اللہ تو ساکو موقع تے دے اپنے حبیب دی نالاں دے خاک دے صدقے اپنے حبیب دی کالی زلفاں دے صدقے اپنے حبیب دی کالی کملی دے صدقے حسنین کریمین دے صدقے یا اللہ ساکو لبیک الیاں کو ایک موقع تے دے اسا انہاں کو سارے گستاخاں کو لٹکا نہ دے مو والا کے اور انشاءاللہ رب نے موقع دے ونے ساکو کچھ وقت کی خاموشی ہے پھر شور آئے گا تمہارا صرف وقت ہے ہمارا دور آئے گا انشاءاللہ زوردار نہ بنا میں پان میں کہتا من سب نبی ہیں تو ساکڑے فاتلو ہو زوردار نہ رلاو ایمی نہ رلاو میں حالی بھی ڈھیلا لے میں زور لاما باقی تو میں ہی میرے تو نہیں لے زوردار نہ رلاو من سب نبی ہیں حالی بھی نہیں ملایا اے فاتلو ہو تاری آواز جو حضور بابا جی فرمینیان
بابا جی نہیں بھائی بیٹھو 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 بابا جی کہنے اندر ساری آوازیں جو خون ٹپکے تھے یہ گستاخ ہم سے ہم نہ چاہ رہے ہیں ہاں ہونے چاہ رہے ہیں سب کو موقع ملے سا لہا دیں ایویں نارا لگو بھی سب پتہ پتہ لگے آواز جو خون نہیں بلتا پائے اے کٹنا چاہ رہے ہیں ایویں کیویں فقتلوہ یہ زوردار من سب پر پچھا ایویں نہ کرو استاد جوان امام بندے گا اللہ تعالیٰ تعالیٰ جوانی سلامت رکھے حضور دے صدقے تاکو دے میں کوئی امام دے سلامتی موت دے وے زوردار نارا لگو پتہ لگے محمد اندرے شیر بیٹھن من سب پر